کتاب دنا ہے شفا الصدور، اس کے اندر کچھ ڈیٹیل اس طرح دی لکھی کہ اللہ تعالیٰ نے جدوں آدم علیہ السلام دی آمد تو 14,000 سال پہلے اپنے نبی دے نور نو پیدا کیتا۔ اے نور پھر اللہ تعالیٰ دی تسبیح و تحلیل کردا رہیا، اللہ تعالیٰ دی حمد و ثنا کردا رہیا۔ پھر اللہ تعالیٰ نے اس نور دے 4 حصے کیتے۔ پہلے حصے چوں اللہ تعالیٰ نے عرش بنایا، دوسرے حصے چوں اللہ تعالیٰ نے قلم بنایا، تیسرے حصے چوں اللہ تعالیٰ نے لوح بنایا، اور چوتھے حصے نو پھر برقرار رکھیا، علیحدہ رکھیا۔ ہن انہاں چیزاں نو پیدا کرن تو بعد میرے رب نے قلم نو حکم دیتا، اکتب، تو لکھ۔ قلم عرض پہ کر دی ہے، مالک میں کہ لکھاں؟ رب نے فرمایا ما کانا وما یکون الی الابد، کہ جو کچھ ہو چکیا ہے وہ بھی لکھ، جو کچھ قیامت تک ہوئے گا وہ بھی تو لکھ۔ خیر میرے رب نے وہ جڑا چوتھا حصہ برقرار رکھیا، چوتھے حصے نو علیحدہ رکھیا، چوتھا حصہ پھر ایک عرصے تک اللہ دی تسبیح و تحلیل کردا رہیا، اللہ دی حمد و ثنا کردا رہیا۔ اللہ نے اس چوتھے حصے دے مڑ 4 حصے کیتے۔ ایک حصے چوں اللہ تعالیٰ نے عقل دا نور پیدا کیتا، دوے حصے چوں اللہ تعالیٰ نے معرفت یعنی ولایت دا نور پیدا کیتا، اور تریے حصے چوں اللہ تعالیٰ نے سورج چند ستارے دا تے اکھاں دا نور پیدا فرمایا، چوتھے حصے نو مڑ برقرار رکھیا۔ چوتھا حصہ پھر ایک عرصے تک اللہ دی تسبیح و تحلیل بیان کردا رہیا۔ پھر اللہ تعالیٰ نے جدو حضرت آدم علیہ السلام نو پیدا کرنا چاہیا، اللہ تعالیٰ نے اے چوتھا حصہ نور دا اپنے پیارے نبی جناب آدم دی پشت چ رکھیا، پشت دے اندر نورانیت دیاں لاٹاں آدم علیہ السلام دی پیشانی وچوں آندیاں۔ آدم علیہ السلام دی پشت دے اندر نور مصطفیٰ ہے، اور آدم علیہ السلام جس لے چلدے پھردے نے اس ٹائم فرشتے دست بستہ ادب دے نال آدم علیہ السلام دے پیچھے پیچھے چل کے اللہ دے پیارے نبی محمد مصطفیٰ دے نور دی زیارت کر کے سبحان اللہ دے نغمے الاپ دے نے۔ اتھو گالے ظاہر ہو گئی، فرمایا گیا کہ ہر نور حصی دی بھی اصل سرکار، ہر نور مانوی دی اصل بھی سرکار۔ وہ نور جڑا اکھاں نال ویکھیا جائے او دی ابتداوی سرکار تم، او نور جڑا دل دیاں اکھاں نال ویکھیا جائے اس دی ابتداوی سرکار۔ دوسرے لفظاں دے اندر اگر میں بیان کراں تے قلم دا نور بھی حضور دے صدقے، عرش دا نور بھی حضور دے صدقے، لوح دا نور بھی حضور دے صدقے، عقل دا نور بھی حضور دے صدقے، معرفت دا نور بھی حضور دے صدقے، سورج چند ستاریاں دا نور بھی حضور دے صدقے۔ تو پھر کہنا پوندا ہے نا جے اگر حضور دا نور نہ ہوندا، کائنات دے اندر کوئی چیز نہ ہویا، تائیں تے عشق دے امام تاجدار بریلی بولے، انہاں فرمایا وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ بھی نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔